اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جنا دے ساوے غلام فریدا اوے اوتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے فرمایا اتنے کی بسنا جتھے یار ہی نظر نہ آوے تو حضرت علی پاک نے فرمایا اسی اکھیاں نہیں کھولیاں جنی دیر یار نہیں آندا فرمایا کہ ساڈے یار آن گے تے اکھیاں وہ کھول کے اسی سب تو پہلو اکھاں دے سامنے رخ مصطفیٰ ہی ویکھنا ہے ودوہا دا مکھڑا تکنا ہے وقت گزرتا گیا ایک دن میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اے علی اے بچپن دی گل ہے فرمایا کہ علی تو اکھاں کیوں نہیں کھولیاں گالوں یاد رکھو نال نال اکھاں کیوں نہیں کھولیاں یہ وقت گزرتے نال نال سرکار نے پوچھا کہ علی یہ بچپن دی گل ہے تو ماں دی گود وچ سے تے اکھاں نہیں کھولیاں اللہ دے گھر دے وچ پیدا ہویا تے اکھاں نہیں کھولیاں تینوں میں چکیا تے اکھاں کھول لیاں علی کی وجہ ہے یہ کی ہویا ہے تے حضرت علی پاک کرتے نے حضور میں رب دی بارگاہ چ عرض کیتی سی سونے ربا میں اکھاں اودے کھولیاں جدوں تیرا لاڈلا محبوب سامنے آ جاوے گا تو لوگوں گل یاد رکھنا علی نے اکھاں نہیں کھولیاں جنی دیر تک چہرہ مصطفیٰ سامنے نہ آوے لوگوں پھر وہی بات ہے میرے نبی نے فرمایا خانہ کعبہ شریف کی طرف چہرہ مبارک کر کے فرمایا خانہ کعبہ سن لے تینوں بھی اللہ نے بڑیاں عزتاں دتیاں نے پر مومن دا مقام تیرے تو زیادہ ہے جڑا بندہ مومن ہے او دی شان تیرے تو زیادہ ہے لیکن فرمایا لوگوں سنو خانہ کعبے نو ویکھنا عبادت او دے غلاف نو ویکھنا عبادت انہوں چمنا عبادت فرمایا دا طواف کرنا عبادت وہ دے دروں دیوار ویکھنا عبادت کا شمار ہے فرمایا جے خانے کعبے نو ویکھنا عبادت ہے حضرت علی نے کہتی نے سونے میں اکھاں نہیں کھولیاں تسی آئے تے اکھاں کھولیاں سونے نے پھر انعام کی دیتا اور جے تو ساڈے نال محبت کیتی ہے فرمایا سنو لوگو علی دے چہرے نو تکنا بھی عبادت ہے فرمایا علی دے چہرے نو تکنا بھی عبادت ہے علی دے چہرے نو تکنا بھی عبادت ہے سونے جے کوئی ویکھ نہ سکے تو پھر فرمایا ویکھ نہیں سکتا جے اسی ویکھیا نہیں تو دقت پہ کر دیں نا فرمایا سنو علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے جے ویکھ نہیں سکتے تو علی دا ذکر کرنا بھی عبادت ہے فرمایا علی دا ذکر کرنا بھی عبادت ہے اے مولا کائنات مولا علی شیر خدا سبحان اللہ نبی پاک علیہ السلام کے غلاموں مولا کائنات کی سخاوت مولا کائنات کا علم پہلے ہم آپ کی سخاوت کے بارے میں سنتے ہیں جس طرح حضور علیہ السلام بڑے سخی حضور کا سارا گھرانہ ہی بڑا سخی بلکہ فیصل آباد کے اندر ایک سید زادے ہیں ان کے ساتھ اکثر ہماری بیٹھک اور محفلیں ہوتی تھیں تو آل رسول جو ہوتی ہے نا پھر ان کی باتیں بھی یقیناً بڑی حیرانگی میں ڈالنے والی ہوتی کہنے لگے قاری صاحب نبی دی آل دی شان پتہ کیجئے ذکر کیتا مولا کائنات سجدہ کائنات تو مولا کائنات آپ دے بچیاں دا ذکر خیر ہو رہا ہے اس سید زادے دے جملے نے سید زادے کہنے لگے قاری صاحب ساڈی آل نے ساڈے بابا علی تے فاطمہ تو زہرا اے وہ گھرانہ جنہاں نے کدی اپنے واسطے منگیا ہی نہیں اللہ کرے گل نو سمجھو ایک دو بندے بولے جڑے نہیں سمجھے میں دوبارہ پھر ریپیٹ کردا سید زادے نے آکھیا قاری صاحب اے نبی دی آل دی شان اے وے اپنے واسطے کدی نہیں منگیا جدوں بھی منگیا نانے دی امت واسطے ہی منگیا ہے یہ تو ساڑیاں شانہ ہے کہ دیکھو ساڑے واسطے دعاواں کر دینے امام حسن پاک نے بھی پوچھے اماں ساری رات عبادت کر دیا ہوں تھوڑا ایک سجدہ بھی مکمل ہی ہوندہ رات مک جاندی ہے پر اماں میں ایک گل پوچھا تسی جدوں بھی دعا مانگ دیا ہوں نانا حضور دی امت ہی دعاواں کر دیا کدی اپنے بچیاں واسطے بھی سوال کرو کدی ساڑے واسطے اپنے واسطے بھی منگو نا تو پھر سخی گھرانہ ہے سبحان اللہ سجدہ خاتون جنت فرمان لگیاں پترا پہلو پڑوسیاں دا حق زیادہ ہے فرمایا پہلو دوسرے دا حق ہے بیٹا میں دوسرے واسطے اپنے بابا حضور دی امت واسطے میں دعاواں کر دیا یعنی یہ وہ سخی گھرانہ ہے لوگ جنہاں نے ساڑے واسطے دعاواں کیتیاں نے حضور بھی ساڑے واسطے دعاواں کر دے تھے حضور دی آل بھی ساڑے واسطے کر دی اہل نظر کی آنکھ کا تارا علی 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 دا ذکر کرنا بھی عبادت ہے تو مل کے آکو اہل نظر کی آنکھ کا تارا علی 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 سے سارے آنے ذکر کر دیا مل کے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا
علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا، اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس۔ دیکھو جمعے تو پہلے خواتین نے مولا دا ذکر کیتا تے ہن بندے ذکر پہ کر دینے تے گل کی ہے، اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا، اور بچے تسی اچھی آواز کٹو نا، ہم ہیں علی کے اور ہمارا، علی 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 اج کی ذکر کرنا ہے، روح نو تسکین مل جائے، مولا کائنات بھی خوش ہو جان۔ اج حضور علیہ الصلوۃ والسلام دے امت کٹی محبت دے نال علی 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 پہ کر دینے، ہم ہیں علی کے اور ہمارا۔ مولا کائنات کی سخاوت، حضرت ابو ذر غفاری فرماتے ہیں مسجد نبوی شریف کا دروازہ ہے، ظہر کی نماز کا وقت ہے، لوگ ظہر کی نماز پڑھ رہے ہیں، دروازے پر ایک سوالی آتا ہے، وہ سوالی آ کر کچھ مانگتا ہے، طلب کرتا ہے، سوال کرتا ہے کہ مجھے کچھ عطا کر دیا جائے۔ اب غلام نماز پڑھ رہے ہیں، حضرت ابو ذر فرماتے ہیں کسی نے کچھ نہ دیا، نماز میں مشغول تھے، کسی نے کچھ نہ دیا۔ وہ سوالی کہنے لگا سونیا ربا تیرے یار دے بوئے تو خالی جا رہے ہیں، تیرے یار دا بوہ ہے تو سونے ربا تیرے یار دے بوئے تو خالی جا رہے ہیں، دیکھو گل بندی جڑتی نہیں، تیرے یار دا بوہ ہوئے، تیرے یار دا در ہوئے تو میں خالی چلا جاواں۔ مولا علی شیر خدا دے کان دے وچ آواز پئی، حالانکہ آپ نماز پڑھ رہے سی، لوگوں دوران نماز ہی آپ نے اپنے انگلی دے وچ چاندی دی گٹھی پائی ہوئی ہے، دوران نماز اشارہ کیتا ہے، او بیلیا خالی نہ جاویں، سدا وسدا رہے نبی دی آل دا دروازہ، فرمایا اسی نبی دی آل ساڈے بوئے تو کوئی خالی نہ جاوے، آپ نے دوران نماز ہی اشارہ کیتا، او بیلیا خالی نہ جاویں، میری انگلی دے وچوں گٹھی لا کے لے جا۔ لوگوں یہ وہ گھر ہے، دوران نماز بھی کسی کو خالی ہاتھ نہیں جانے دیتے، کتنا نوازتے ہیں، کتنا نوازتے ہیں، جامع المعجزات کے الفاظ ہیں، یہ کتنا سخی گھرانہ ہے لوگوں۔ مولا کائنات مولا علی شیر خدا فرماتے ہیں ایک دن میں گھر میں آیا، سجدہ پاک چرخہ چلا رہی ہیں، تو میں نے پوچھا ہے رسول اللہ کی شہزادی گھر وچ کچھ کھان واسطے ہے وے، کوئی کھان واسطے شے ہے وے؟ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شہزادی نے فرمایا کہ عرض کیتی حضور لنگر پانی تو کوئی نہیں، لیکن جڑا میں چرخہ چلا کے جڑا سود کتیا ہے نا، ہنے بازار دے وچ سلمان فارسی جڑے نے نا فروخت کر کے آئے نے تے 6 درہم نے، چلو بازار چلے جاؤ، بازار دے وچوں راشن لے کے آؤ، حسن و حسین بھی بھکھے نے، وہ بھی روٹی کھا لین گے۔ لوگوں پھر آپ بازار دے وچ نکلے نے، ہجے بوئے تو باہر پیر ہی رکھیا کہ سوالی آ گیا، سبحان اللہ، سوالی نے آکھیا جی اللہ دے نام تے کچھ دے چھڈو۔ مولا کائنات لوگو اولاد صاحب نو پیاری ہوندی ہے، ماں پہ خود تے بھوکھے رہ لیندے نے لیکن اولاد دی بھوک برداشت نہیں کردے، لیکن ادھر گل کو جوڑ ہے، امام حسن و حسین بھوکھے نے، مولا علی نے ہجے باہر پیاری رکھیا ہے، سوالی نے آکے عرض کیتا حضور مینوں کچھ دے چھڈو۔ لوگو مولا کائنات نے کی کیتا، وہ 6 درہم جڑے سی نا اس سوالی دے ہاتھ تے رکھ چھڈے، فرمایا جا بیلیا موج کر۔ لو جی حضرت علی پاک دوبارہ اسے پیر گھر واپس آئے تو خالی ہاتھ، سیدہ زہرا پاک نے عرض کی تھی حضور چلو میری تو کوئی گل نہیں، میرے بچے بھکھے نے تو بچے دی بھوک میں برداشت نہیں کر سکتی، تو تسی تو کھانا لین واسطے گئے سو، کھانا لے کے نہیں آئے۔ گل بڑی محبت والی ہے۔ حضرت علی پاک نے فرمایا اے رسول اللہ دی شہزادی میں اپنے رب دے نال کاروبار کر کے آیا ہوں، اپنے رب دے نال میں لین دین دا معاملہ کر کے آیا، اللہ دی راہ تے دے کے آیا۔ سیدہ زہرا پاک نے فرمایا اچھا ٹھیک ہے، فرمایا پھر تو آپ نے بہت اچھا کیا ہے، بہت اچھا کام کیتا ہے۔ سیدہ زہرا پاک خاموش ہو گئیں۔ اس کے بعد کیا ہوتا ہے، مولا علی شیر خدا لوگوں باہر نکلتے ہیں، اس کے بعد کیا ہوتا ہے، حضور کی بارگاہ میں جانے کے لیے جا رہے ہیں، راستے میں ایک سوالی ملتا ہے، انہیں اونٹنی پڑی ہوئی ہے، حضور اونٹنی لو گے؟ فرمایا بیلیے میرے کو پیسے نہیں، کہنے لگا جی پیسے بعد دے دو کوئی گل نہیں، ساڈا کھاتا تھوڑے نہ چل رہا ہے، ساڈا کھاتا چل رہا ہے دھار کر لینے ہیں بعد وچ دے چھڑیا جے، لہذا یہ اونٹنی تسی لے لو۔ تے حضرت علی پاک نے فرمایا ہاں جی کنے دی بیچنی ہے؟ انہیں آکھیا جی میں 100 درہم دی بیچنی ہے۔ تے حضرت علی پاک نے فرمایا سانو سودا منظور ہے، ٹھیک ہے بیلیا سانو دے چھڈ۔ لو جی حضرت علی پاک نے
وہ ऊँटनी पकड़ी वो लगामा पकड़ के चंद कदम ही चले ने कि एक होर आ गया, हाँ जी बेचनी जे। ये बिल्कुल सादा मैं था कि सारे बंद गल समझ आ जाए। हजे चंद कदम चले ने, फिर अगे कोई बंदा, हाँ जी ऊँटनी बेचनी जे। जिमीदार बैठे जल्दी गल समझोगे। जे बंदा घर बंदा नीयत करे मैं डंगर बेचना है तो घर ही व्यापारी आके उधर जो रेट है ट्रिपल ला छे, पूरी कीमत भी नहीं डबल ट्रिपल की कीमत ला छे। तुसी आखोगे यार वाकई मेरे जानवर च कोई गल है, कोई गुण है ये, इन्हें इन्ना रेट ला छड़िया। हजरत अली पाक ने लोगों ऊँटनी पकड़ी है, नाल ही बंदा कहता जी ऊँटनी बेचनी जे। आपने फरमाया हाँ जी बेचनी जे। हजरत अली ने रेट नहीं लाया, उन्हें आख्या जी मैं लैनी। फरमाया किन्ने दी लैनी है? हजरत अली पाक खामोश ने, हजे अपने जानवर की कीमत नहीं दसी। वो अगले बंदे ने बोली ला छड़ी, रेट ही एडा सोहना ला छड़ी, आख्या जी 300 की दे छड़ो। वो खलोते पैर इन्ना नफा लभ जाए होर की चाहिए है। 100 की लई है तो 300 की विक गई है। तो आप बाजार दे विच गए तो राशन लिया बच्चों का, रोट घर च बच्चों वास्ते राशन लैके गए। अल्लाह अकबर। लोग जो राशन लैके घर में गए ना, एक बीवी की भी जिम्मेदारी है नहीं कि जितों आंदा आन दिओ, जिंज आंदा आन दिओ, नहीं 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 नहीं, हक हलाल दी थोड़ी खा लो, थोड़ी खा लो, अल्लाह उस बरकत पा छेगा। हराम का लाख रुपया भी उस बरकत नहीं, हलाल का 100 रुपया उस बरकत पैगी तो इंशाल्लाह खैर हो जाएगी। हलाल सजदा ज़हरा पाक ने अर्ज की, हुजूर आ मेरी गल दसन लगा हूँ कि जिन्हों घर में आवे तो बीबी पुछ प्रतीत कर सकती है कितों लैके आए हो, किंज कमाया है। सजदा ज़हरा पाक ने अर्ज की, हुजूर थोड़े कोल तो 1 रुपया भी नहीं, तुसी तो खाली हथ गए सो, ये राशन कितों आया जे तो किवें आया जी। हजरत अली ने सारी गल दसी किवें ऊँटनी राह दे विच खरीदी, फिर मैं वेची, पैसे लभे। अल्लाह अकबर। हुण अगली जिहड़ी गल सईदा पाक ने फरमाई ना, तो शहजादी भी वो है जिहदी तरबियत नबी पाक ने की है। हाय हाय, असी भी अपनी धियां नूं इस तरह उन्हां दे फॉलो करिए, उन्हां दे ताबे करिए, उन्हां दे नमूने तो असी सबक सीखिए, जिंदगियां गुजारिए, अपनी धियां नूं समझाइए। धीए राणीए, नबी दी धी वो सी जिन्हें आखिया सी मेरा जनाजा भी रात दे वेले उठे। धीए राणीए, इस तारा पिछे जाके कुछ नहीं जे लभना, तेनू तरक्की तेनू कामयाबी उदों लभनी है जो पिछे जावेगी सजदा पाक दे, जो उन्होंने दे पर्दे नू फॉलो करेगी, अल्लाह तेनू बरकत अता करेगा। तो फिर सजदा पाक ने पता जुमले जेड़े कहे, अल्लाह अकबर। सजदा पाक ने अर्ज की, हुजूर थोड़ी तो तजारत बड़ी सोहनी रही है, थोड़ा तो कारोबार अल्लाह ने बड़ा नफा अता किया है, बड़ी सोहनी रही है। अल्लाह अकबर। लोगों फिर उस तो बाद नबी पाक अलैहिस्सलातु सलाम तशरीफ लैके आए। नबी पाक ने फरमाया, अली जो कुछ होया तू दसेगा या मैं दसा? पता नहीं कितों बोलोगे, घर जाके बोलना, इत्थे बोलो। सरकार ने पूछा नहीं, ओए सरकार दी निगाह देखो तो सही, सरे अर्श पर है तेरी गुजर, दिले फर्श पर है तेरी नजर, मालकूत मुल्क में कोई शय नहीं, सोने जो तुझ पे आया नहीं। हजूर की निगाह देखिए। फरमाया कि अली वो ऊँटनी वाली गल तू दसेगा या मैं दसा? तो मौला कायनात ने अर्ज की थी, हुजूर सोने जे तुसी दस छड्डो। फरमाया कि अली तेनू पता है जेड़ा ऊँटनी लैके तेरे कोल आया सी, अल्लाह दा फरिश्ता सी, वो अल्लाह दा फरिश्ता आया सी। फिर तेनू पता तेरे को ऊँटी किसने खरीदी है? अर्ज की थी, हुजूर दसो। फरमाया लैके आने वाला भी फरिश्ता सी ते तेरे को लैके जाने वाला भी फरिश्ता सी। फरमाया कि अली वेख सही, तेरे को 6 दिरहम सी, तू अल्लाह दी राह ते दे छड़े, अल्लाह ने तेनू एक दे बदले 50 दे छड़े। तू अल्लाह दी राह ते एक दिता, अल्लाह ने तेनू 50 दे छड़े। फरमाया देख तू 300 दिरहम किवें कमाया है। अगली जेड़ी गल फरमाया, अली तेनू पता है वो सवारी केड़ी सी, वो ऊँटनी केड़ी ऊँटनी है तेनू पता है? लैके आ गया, लैके चला गया, तेनू ऊँटनी दे बारे पता है केड़ी ऊँटनी है? अर्ज की हुजूर मैनू नहीं फरमाया पता। अर्ज की हुजूर फिर तुसी दस छड्डो। मेरे नबी ने फरमाया कल क़यामत दा दिहाड़ा होवेगा। फरमाया कि सुनो, जब मेरी शहजादी इस ऊँटनी पर सवार होकर आएगी और मुनादी निदा करेगा, अहले महशर अपनी नजरों को झुका लो, मोहम्मद अरबी की बेटी आ रही है, मोहम्मद अरबी की बेटी आ रही है, नजरों को झुका लो, मोहम्मद अरबी की बेटी आ रही है। और मौलाए कायनात आपका इल्म का कमाल, मौलाए कायनात फरमाते हैं लोगों मुझसे पूछो क्या पूछते हो, मैं इल्मी कमाल बताऊंगा। अब मुझसे पूछो क्या पूछते हो। फरमाया तुम जो भी सवाल करोगे मैं तुम्हारे हर सवाल का जवाब दूंगा। तवज्जो मेरी जानो, गल्ला बड़ी जल्दी जल्दी मैं, क्योंकि टाइम पूरा हो गया है, मैं जल्दी जल्दी क्लोज पिया करता। मौला कायनात ने फरमाया जेड़ा सवाल करोगे मैं थोड़े सवाल का जवाब देवांगा। जिवें तुसी बैठे हो, एक बंदा उठ के खलो गया, अली अल्लाह नू वेख्या जे, हाय हाय अली अल्लाह पाक दा दीदार कीता जे,
اللہ دی ذات نو تکیا جے مولا کائنات مولا علی شیر خدا کیا فرماتے ہیں فرمایا مجھ سے پوچھو تفسیر روح البیان کے اندر یہ فرمان موجود ہے فرمایا کہ دیکھو تو صحیح جب میں نے اتنی بڑی بات کہہ دی ہے تو میں نے ایسے ہی نہیں کہہ دی فرمایا سنو پھر مجھ سے پوچھو علی جب ایک سجدہ کرتا ہے اتنی دیر تک دوسرا سجدہ نہیں کرتا جب تک اپنے رب کا دیدار نہیں کر لیتا فرمایا علی سجدہ پہلا کرتا ہے اتنی دیر تک دوسرے سجدے میں نہیں جاتا جب تک اپنے رب کا دیدار نہیں کر لیتا حضرت علی نے فرمایا کہ میرے کو پوچھو اے اللہ نے مینوں اتنا علم کیویں دیتا ہے اتنا کمال مجھے اللہ نے کیسے دیا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلام النزہۃ المجالس حضرت علی پاک نے فرمایا میرے کو پوچھو کی پوچھنا ہے جبریل امین بھی آ گئے سامنے آ کے بیٹھ گئے فرمایا کہ علی پاک تسی آکھیا کہ جو پوچھو تھانوں جواب دیتا جائے گا علی پاک اے تے دسو اس ویلے جبریل کتھے وے علی کہا ساڈے مینوں بڑا علم ہے جی جواب فوراً جی میں موبائل تو پڑھیا اور حضرت علی دا انداز ویکھ حضرت علی نے فوراً نہیں بولے گل نو سوچنا پیندا ہے پرکھنا پیندا ہے سوچنا پیندا ہے تولنا پیندا ہے پھر بولنا پیندا ورنہ حضرت علی ڈائریکٹ دس سکتے تو ہی جبریل ہے فرمایا نہیں حضرت علی پاک نے تسلی بخش جواب دیا آپ نے دائیں دیکھا بائیں دیکھا اوپر دیکھا نیچے دیکھا جب آپ نے ہر طرف دیکھا فرمایا کہ میں نے ہر جگہ دیکھ لیا ہے مجھے کہیں جبریل نظر نہیں آیا میں تو کہتا ہوں تو ہی جبریل ہے فرمایا تو ہی جبریل ہے مجھے کہیں نظر نہیں آتا حضرت علی پاک نے فرمایا یہ علم پتہ کتھوں لبیا ہے فرمایا جدو میں سرکار نو غسل دیتا نا غسل آئے ہائے وہ جڑا آخری غسل تھی نا سائیاں نو دیتا فرماندے نے سرکار دیاں جنیاں پلکاں نہیں پلکاں اتھے چند قطرے باقی رہ گئے آپ فرماندے لوگوں میں قطرے چوس لے وہ چند قطرے فرماندے نے میں چوس لے تے اللہ پاک نے کنی برکت دیتی کنا اللہ پاک نے نوازیا فرمایا کہ لوگوں میں قطرے چوسے میں تے او ہاں جڑا نبی پاک دے سینے تے کھیڑدا رہیا لوگوں میں تے او ہاں جڑا نبی پاک دی زبان نو چوسدا رہیا وا میں تے او ہاں جڑا سائیاں دے نال لیٹدا رہیا وا تے رب نے کنا کرم کیتا ہے فرمایا لوگوں یہ ساریاں برکتاں جڑیاں لبیاں نے نا میرے کو اتنا علم جڑا رب نے عطا کیتا ہے سرکار دا ہی صدقہ ہے فرمایا میں سرکار دی قرب تے خاص پائی تو مولا کائنات کی فرماندے نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے لوگو ایک رات محفل سج گئی مولا کائنات نے بسم اللہ دی تفسیر لکھنی شروع کر دیتی بسم اللہ دی جڑی بے ہے نا بے بسم اللہ دی بے دی تفسیر شروع کیتی تو ابن عباس فرماندے نے لوگو ساری رات لنگ گئی تو حضرت بسم اللہ دی بے دی تفسیر چل دی پئی ہے بے دی تفسیر چل دی پئی صبح ہو گئی حضرت علی پاک نے فرمایا حضرت تفسیر مکی نہیں اگر ایک اور بھی رات ہوندی میں تفسیر کردا رہندا پھر اگلی جڑی گل کیتی نا فرمایا بیلیو یہ تے ایک قطرہ ہے سمندر دی تے گل ہی نہیں فرمایا کہ قطرے دا کمال ہے مولا کائنات فرماندے نے الحلیہ کتاب ہے آپ فرماندے نے میں فاتحہ شریف دی تفسیر لکھا نا تے 70 اونٹاں دے اوتے نوں لدیا جاوے انہاں فرمایا کہ اللہ پاک نے مینوں علم عطا کیتا مشکاہ شریف دے وچ حضرت مولا کائنات فرماندے نے گل مکائیے مولا کائنات فرماندے نے لوکو جدوں میں سواری دے اوتے سوار ہوندا نا پہلا پیر ایک رکاب چ رکھدا تے دوسرا پیر دوجی رکاب تک پہنچن تو پہلے میں قرآن مکمل کر لینا ہن عام بندہ کہے گا جی یہ کیویں ہو سکدا میں کہ اینوں تو کرامت کہا جاتا ہے اور جتھے اگلا جواب دے جان اوتھے اللہ والے دی نشانیاں شروع ہو جاندیاں نے اللہ کریم دی بارگاہ چلتے اللہ سب سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل پاک دی محبت نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آمین